صدقے عوام اللہ زی غسلہ ہو دماغ ہو جند جسم دا خون اس دا غسل بنے اللہ زی حرم ہو اسیرون آئے آئے ایسا ہونا سنے فلکو فاتح و شام گجران لیا لیا جیندیاں بیڑی رول گئیاں اے ہوندی ہے مجلس حسین اے جنت نال بھی مہنگی ہوندی ہے ایک لفظ آگ سا میں ہر کوئی روسی ساری مجلس ہے لفظ ہو سی ٹائم نال میرا تعلق نہیں سار چامن ہے بڑا سونا محول بانا ہے گجران لیا لیا میں پیادا سب تو پہلے اجڑی ہے غازی دی ہے میرے پاسے دیکھنا ہے کوشش نہیں کرنی آسے پاسے دیکھنا دی میں نیزے دی نوک تے کھلوتا تو آسے پاسے پیا دیکھنا ہے او وکیل بطول دے بچڑے دا جڑا ٹرکو فیدوں پیا او باؤں تیرے عباس بھنے جیا دے رخ سار چمیندہ ماتم سونا لگتا ہے جنازے ہومن تے ماتم سونا لگتا ہے جنازہ اینی جنازوں نے باؤں تیرے عباس باؤں تیرے عباس او پاؤں تیرے عباس بھنے جیاں دے رخ سار چمیندہ میں پیا آدھا پیو پتر جنہ چھوپ گئے نظرات وہ آبین دیکھے میں گیا او گل لاکے بین رکیہ نو پیو فضل دا روندہ اللہ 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 فالی نسل آباد ہوئے کدی بھی نہ رو جد رو بی بی نے پترن رو ایدے سونے ماتمی میں نوکر میں نوکری واسطے کھلوتا میرے نال نال آمنے بی بی دا واسطہ او وکیل بطول دے بچڑے دا جڑا ٹرکو فیدوں پیا باؤں تیرے عباس بھنے جیاں دے رخ سار بیٹھے ہو سمجھ آن دی انہیں باؤں تیرے عباس باؤں تیرے عباس بھنے جیاں دے رخ سار چمیندہ میں پیا آدھا پیو پتر جڑا چھپ گئے نظرات ماتم کرو ماتم سواب
آبیل دیکھے میں گیا او گل لا کے بین رکیا نو پیو فضل دا روندا ہائے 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 پیو فضل دا میری دھیاں سمجھ آندی ہے میری ماواں سمجھ آندی ہے پیو فضل دا روندا ریا بین نو گل نہ لا کے فرمیندے نے سب تو پہلے پی اجڑ دیے پترا کوئی نیویں ولنا حوصلے نال بہت سخت موسم ہے جل جل کے میرے نال نال آؤ بس شام ہو گئی کوشش کرے سان جدو جنازے ہومن تے پھر دیر چنگی نہیں ہوندی سارا دن تسا رو لیا بہت سونا ذکر ہو گیا دس رمضان کیڑا دن دس رمضان مکے دی سرزمین امام حسین بادشاہ سرکار مسلم پاک نو بلا کے فرمین دن مسلم بھرا تسا کوفے وجنا ہے مولا کلیاں وجنا ہے آواز ہے نہیں دو پتر بھی نال لے وجنا ہے ہائے ہائے اللہ جانے کون بندہ ہے جڑا ساری زندگی نہ روے دو پتران دا نام آیا ہے جناب مسلم دی آواز آئی مالک میرے چھے پتر ہیں حکم کرو کس کس نو نال لے وجنا ہے کس کس نو پیچھے چھوڑنا ہے مسلم دے گالچ بہا پا کے مظلوم فرمیندہ ہے او دو پتر نال لے وجنا نے جنہ نو رات نو ماں دے بغیر نیندر نہیں آ کوئی مر نہ جاوے پیر زیغم شاہ جی باوے حمزہ جتنا بہادرہ باوے اپنے زمانے دا جعفر تیار ہا باوے علی دے زور والا ہا جڑولے امام آکھے او دو پتر نال ونجنے نے جڑے رات نو ماں کول سمدین گردن جھوک گئی آئے آئے گردن جھک گئی ہے اپنے خیمے دے دروازے دے آئے کھلوتے ہیں سوچ رہے نے ایڈے چھوٹے پتر ماں کو لو منگا کیوے اچانک جو میں ڈیسین نے خیمے دا پردہ ہٹایا ہے جناب مسلم ویکھیا ہے محمد بھی تیار ہے ابراہیم بھی تیار ہے دعا پتران دے بازو پیو دے ہاتھے چھنا پا کیا دیئے میں اے نیا دینا وانج کو ایو منت کنیز تے لاوے میرے بالا دا سن چھوٹا اے ملے جل دی دے میری سینہ دیئے میرا چھوٹا پتر ای رات کو ڈردہ وہ ایک اپنے کول سماوے او پیو ابراہیم دا رب دینا دے میں کو عید تے پتر اللہ مان اللہ مان اللہ مان اللہ کدی بھی نہ رومے جد رومے بی بی دے پتران رومے مالک تیری نسلان دی محافظت فرما دے بس کر بس کر بڑی گرمی ہے مالک
میری سینا دیئے میرا چھوٹا پتر رہی رات گڑھردا اے ماما نو پتا ہوندا ہے نا اے ماما جان دیا نے او اکو اپنے کو نسماویں او پیو ابراہیم دا رب دے نا تے میں کو عید تے پتر جواب دیو چٹی داڑی آلیو چٹے والا لیا ماما بھی جواب دے وینو ماں عید کر دیے جس دے سامنے پتران دیا لاشا ہوں وہ پیو ابراہیم دا رب دے نا تے میں کو عید تے پتا چنگیاں عیداں کرائیاں نی علی عیدیاں دھیاں نبی دا کلمہ پڑھن والے ہو عید والا دن ہا تے غازی دی بھیڑ دے سر وچ مٹی آئی تے یاد آئی عیدا کرے ابراہیم جہدا بچ گیا ہا میرے تا اللہ جانے کیڑے دریا دے کنارے تے تسے پہ مری بس اتنا ہی میں پڑھ سکتا ہاں اگر کوئی انتظامیہ دا بندہ کھلوتا ہے تو میں نے 100 جنازے تیار ہیں اچھا جی میں ایک وین کرے سا آرام سکون نال یتیمہ دے جنازے تھوڑے سامنے آ رہے ہیں تو میں لفظ سے کہا کھا پیر زیغم شاہ جی اے جنہ دے جنازے آمن لگے نے نا اے اللہ دی کائنات دو ایسے یتیم ہیں جنہ دے سامنے پیو دی لاش پورے دن پورے ترے دن کوفے دیا سڑکاں تے رل دی رہے ہیں آئے ہائے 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 کوفے دیا گلیاں وچ پمال ہون دی رہی ہے پیو دی لاش جنہ دے اکھی ویک دیا ایتھے رسی آئی مسلم دے بدی ہوئی تے کوفے دیاں گلیاں وچ لاش پمال پئی ہوندی آئی تے ہر کوئی آکھدا ہا مارو مارو اے حسین دا وکیل ہے اللہ تھوڑی نسل آباد فرماوے اے ذکر پاک تھوڑی نسل نصیب ہووے ریکارڈ موجود ہے میں چاہاں دیر تک نہ یتیمہ دا ذکر کر سکنا لیکن چونکہ تجاوز اچھی بات نہیں عبادت بھی کافی ہو گئی میں صرف جنازیاں دی زیارت واسطے انہاں نوں زیادہ رویا ہے میریاں پردہ دار بھیڑا پاک سین دی جوڑی دیاں وین کر کے کوکا مار کے رویا ہے چونکہ انہ بے وارسانو رومن واسطے بھینا کول کوئی نہ انہ دی ماں کول کوئی نہ اللہ مان کوئی کوئی بندہ سن رہے ہیں میں کے پہ آکھنا دو تین منٹ دے اندر میں جنازیاں دی زیارت کرامن لگا بڑا سونا پاک محول ہے یہ جنت اللہ مہنگا محول ہے اٹھی دا نہیں مجلس ہے یہ اٹھنا وے تیگے آکے بوی دے تو میرے دو منٹ لے گیا مالک کے ذکر پاک تھوڑی نسلانو بھی نصیب فرماوے اے بڑا روئے نے تے بڑا ہی رلے نے
یہ مہمان بن کے کوفے آیا ہے انجے گل ہے نا بولو نا آیا بابا بھی مارا گیا بڑی بے دردی نال اکلے کوفے وچ رل دے رہے جیڑا یہ بچیاں دے کول آندا ہا او اینا یتیماں دے سراں تے پیار نال اجر رسالت دیندا اے تساں سارے نہیں سنیا مینوں وضاحت کرنی پوسی تے پھر رات ہو ویسی پھر وقت گزر ویسی میں چاہندا جلدی تو جلدی جنازیاں دی زیارت کراواں اسے واسطے آخری ویلے میری پاک سین دی اتنا اجر رسالت ملیا اتنا اجر رسالت ملیا جو میری پاک سین دی جوڑی دی آخری ویلے رخسارا تے نیلے کالے دا ہائے ہائے سمجھ آ گئی ہے جی ہائے ہائے کافی دیر زندان چ رہے کوفے والے زندان چ بابے دے بعد ساری رات حارس دے گھر جڑا نرم دل بندہ ہووے اکھ بند کر لوے ساری رات حارس دے گھر میری پاک سین دے دونوں شہزادے تھم نال بدے ہوئے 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 معافی دے معافی دے چھوڑے روایت پڑھا جی مرحوم چودھری شجر حسین صاحب کو میں سنی اس ویلے میں بچہ ہاں وہ فرمیندے ہیں ساری رات تھم نالے نوں بن کے تے آپ اگ بال کے دریا دے کنارے تے بیٹھا رہیا تے لوہے دیاں سیکھاں نال بچیاں نوں اجر رسالت دیندا رہیا صبح جدو کتے دے بچے نے رسی کھولیے دوہاں دیاں کنڈاں وچوں خون جاری ہے اوئے ہوئے اوئے دریا دے کنارے تے لے آیا سارا میں چھڑے نہ دوہاں شہزادیاں نوں سامنے کھڑا کر کے وڈے شہزادے دے پاسے لے کے آدھا جلدی کر چولا لہا چولا کیوں ترمین آیا دے ابن زیاد دے پیش کر دے ساڑیاں لاشاں نوں بے پرد کیوں کریں نا اے تے جدے اسی وطن تے ٹرے آئے ساں نوں بھیڑا پوایا اے ہن میلے بھی ہو گئے چولے پھٹ بھی گئے جے تو قتل ہی کرنا ہے تے ساڑیاں لاشاں بے پرد کیوں کریں نا آج پتہ لگ گیا جدو وطن تے ٹرے آئے بھیڑا چولے پویندیاں بھی آئیں لہیندیاں بھی آئیں پویندیاں بھی آئیں لہیندیاں بھی آئیں تے رو رو کے آ دیا یا سکھ لو پردیس چولے کیویں لہیں المان المان اور اگر سن رہے ہو تے اس تو آسان گفتگو ہو نہیں سکتی میں ممبر چھوڑ لگا دستور عرب دے عین مطابق وڈے شہزادے دی آواز آئی ہے ساڈے بے گناہ خون وچ ہاتھ نہ رنگ سانو قتل نہ کر سانو بازار وچ ویچ اسی یوسف تو تھوڑے مل دے نے ہائے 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 تھکیاں دا تعلق نہیں ہوندا مصائب نال دیکھو میں سمجھا سمجھا کے میں جلدی تے نہیں نہ کیتی سمجھا سمجھا کے بالکل قریب آ گیا اکو وین کرنا آدھے نامنظور تیسری تے آخری خواہش ظاہر کیتی ہے میری پاک شہزادی دے وڈے لال نے حارث قتل نہ کر سانو وطن تے بھیڑا کول پہنچا اساں سنیا جدوں دے اسی نکھڑے ہاں ساڈیاں بھیڑا رات نو سمجھدیاں نہیں دن نو بھی روندیاں نے رات نو بھی روندیاں نے اور روندیاں جو آئے ساڈے مامے عباس نے یمن چ ساڈیاں بھیڑا واسطے در منگوائے جنہ درا نال کئی کئی وار ملک یمن آباد ہو سکدا ہے تینوں تھوڑے مل سن تو سانو لے کے ساڈیاں بھیڑا کول ویسے ساڈیاں بھیڑا تینوں در لہا دے سن
तलवार चा के वड्डे दे नेड़े आया है, निके गर्दन अपनी अगे कीती आवाज आया, ना मार वड्डे भीरा प्यो दी पग दे वारिस। अलमान या जहरा, तलवार चा के निके दे नेड़े आया है, वड्डे देर नी कीती आवाज आया, ना मार जड़वतन तो टुरिया है, मां आदि आई ख्याल करी निके भीरा औलाद जगह होंदे। वड्डे दे नेड़े आंदा निक्का नी मारन देंदा, निक्के दे नेड़े आंदा वड्डा नी मारन देंदा, दिल दुख जावे मैनू माफ कर छोड़े। अल्लाह जाने मेरे निक्के पीर नू कित्थों पकड़िया, अल्लाह जाने किस रंग दा अजरे रिसालत दिता, निक्का मिट्टी ते झड़े आंदा इत्थे ना मार इत्थों मां चुमदी आ। निक्के भीरा नू मिट्टी ते झड़िया होया वेख, वड्डे दा उच्चा वैण आया, देर क्यों प्या करे न ओ जे ए आदई ते लहा जा चोला, ओ रा देख नहीं सजना दा साडा मामा गाजिया नहीं संगदा इथों ढेर ढेर ज्यादा। आवे जनाजा ओ मैथों गंड नहीं खुलदी ए झिड़कन, ओ मुकर के तरफ मदीने, मुकर के तरफ मदीने, रो अर्ज कर नमस्कीने, रो अर्ज कर नमस्कीने, सारे आईए मौत जफाव मामा रुल गए हाय रुल गए, सारे आईए मौत जफा मामा रुल गए हाय रुल गए। ओ साडिया विंगरिया विंगरिया छोटिया, साडिया विंगरिया विंगरिया छोटिया, मां बाज किसे नहीं धोतिया, मां बाज किसे नहीं धोतिया, गया हाथ हारस देया मामा रुल गया हाय रुल गया, गया हाथ हारस दे मामा रुल गया हाय रुल गया। दरिया दे किनारे ते मारे गए, ओ तसे मारे गए, ओ मां रुलदी लाहौर आ गई, ओ लाशा नाल लाशा मिलिया, ओ उजड़ गई है गाजी दी बे, साबन आखो हाय यतीम